علی ماذا عدت علی ڈیہ میں 3 مرتبہ قبر آدیے میری کیا تیاری کرتے ہم دے پیو، کیا سامان بناتے ہم دے پیو، میری کیا تیاری کیتی ہے میں اپنا تعارف کرا دیتے اندھیرا گھر ہاں اگر چاندو قبر روشن تھی وے نماز دا ڈیوا بالتے آؤ، چاندو قبر روشن تھی وے اعمال صالحہ دا ڈیوا بالتے آؤ اور زندگی دے اندر او کم کرو جدے وچ رب بھی راضی اللہ دا سونا رسول بھی راضی ہوئے۔ قبر انسان کو سریندی ہے مسلمانوں، قبر بھی پکارے اور مصطفیٰ کریم ایسا کچھ جھنجھوڑ تے سمجھامن بھلا بھی ساری سمجھ نہ آوے ساری شومی قسمت، ورنہ حدیث پاک سنی ودو حضرت عبداللہ بن عمر سارا کو رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول ہے، فرمندن اپنی اماں دے نال میں بیٹھا ہوں مکان کو لیپ کریں گا، لیپا پولا یعنی پختگی واسطے لیپا بیٹھا دینا ہم، میرے آقا گزرے آپ نے میرا کندھا ہلائے، میرا مونڈھا پکڑے میرے پاک نبی نے، عبداللہ کیا بیٹھا کریں گی؟ سنو مکان پکا بیٹھا کریں گا، لیپا بیٹھا رہنا۔ فرمیدن میرے پاک نبی نے فرمایا عبداللہ کن فی الدنیا غریب او عابر سبیل، دنیا وچ ایویں گزار جیویں مسافر ہوں دے یا راہ گزر ہوں دے۔ عبداللہ مکان تے پکا بیٹھا کریں دی تے ہمیشہ رہنے دنیا دے اندر عارضی مہمان بڑھتے آئیں اور میں منبر رسول تے کھڑا پتہ نہیں بہ سکتا یا نہیں بہ سکتا، پہلے اللہ دا قدرت اٹل فیصلہ آونجے موت آونجے۔ میرے پاک نبی نے فرمایا میری امت ہر رات کو زندگی دی آخری رات سمجھائے، شاید اگلی رات نصیب نہ تھی وے پہلے موت آونجے۔ اسا تے امیدہ لے بیٹھو آکو جوان کو جوانو آؤ رب دی بارگاہ وچ سر چکاؤ، جوان ادن بہم وقت سارے کنے، بزرگوں تسا آؤ رب دی بارگاہ وچ سر چکاؤ، ادن بہو ٹائم پہ کوئی ٹائم نہیں۔ میرے پاک نبی فرمیدن ہر نماز کو زندگی دی آخری نماز سمجھائے، شاید اگلی نماز نصیب نہ تھی وے پہلے موت آونجے۔ ہر لمحے کو زندگی دا آخری لمحہ سمجھو۔ دیکھو حضرت سیدنا یعقوب علیہ السلام اللہ دے برگزیدہ نبی گزرے، آپ نے مالک الموت کو فرمایا حضرت اسرائیل کو جنہیں ویلے میری موت دا وقت قریب آوے پہلے پیغام بھیجی، پیغام نبی دی موت تے تواری میری موت اچ فرق ہے، نبی دی موت اختیاری ہوندی ہے، تواری میری موت اضطراری ہوندی ہے، اور اسا چاہوں یا نہ چاہوں موت آونی ہے، نبی چاہن تے موت آندی ہے نہ چاہن تے موت نہیں آندی۔ اور حضرت سیدنا موسیٰ علیہ السلام دا واقعہ سنی ودو صحیح بخاری دے اندر ہے، حضرت اسرائیل تے روح قبض کرنے واسطے اللہ دے نبی جلالی نبی ہن آپ نے تھپڑ مار دیتے، کری تو صحیح مارے ارے پوچھے اسرائیل کنے کیوں ہی بیٹا ہے ماں نہیں، اللہ دی قدرت اٹل فیصلہ ہے۔ الغرض کہ حضرت یعقوب علیہ السلام نے حکم فرما دیتے وقت مقررہ موت دا وقت آ گئے، ملک الموت آ گئے روح قبض کرنے واسطے۔ آپ نے فرمایا ملک الموت میرے پیغام کیوں نہیں بھی بھیجا؟ میں تے آکھا پہلے کوئی قاصد بھیجی پیغام بھیجی ایمیں کیوں آ گئی؟ وہاں کسی ہے چٹی ڈاڑی موت دا پیغام نہیں تے بیا کیا ہے؟ سفید ریش تھی جو موت دا پیغام ہے، کمر جھک گئی ہے موت دا پیغام ہے، موت دا پیغام بھی آ گئے لیکن پھر بھی آسان نہیں سدھرے اور اپنی زندگی نہیں سنبھالی۔ اور سارے بزرگ فرمائن در جوانی توبہ کردن شیوائے پیغمبریست، در جوانی توبہ کردن شیوائے پیغمبریست، وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار۔